تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سامنے ہوتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے ایکو جاگدا ہی پروردگار راتی حق قسم دی حمد و سلام اللہ جل مسکرا پئیاں کھلنے پھل کھلنے پھل تے گلیاں ہزاراں مسکرا پئیاں بڑی کمزور سی چاچی بڑی کمزور سی چاچی سواری پیر مدنی دی حلیمہ نے حلیمہ نے حلیمہ نے بڑھا حلیمہ نے حلیمہ نے جدوں پڑھیاں محرم مسکرا پئیاں ایک بڑی محبت سارے پڑھو حلیمہ نے حلیمہ نے جدوں پڑھیاں محرم مسکرا پئیاں تے جنا راواں تو لگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ او راواں بڑھ او راواں بڑھیے گا او راواں بڑھ گئیاں جنت فردوس مسکرا پئیاں تماں جگ وچ پئیاں نے یہ تو بہت ہی رکھے گا میں 10 منٹ چھڑ دینے بس دھیان دے رکھے کیونکہ اونی کو ہاں پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے پڑھو گا پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے ہاں پیر ساڈے دیاں تماں جگ وچ پئیاں نے اپنی ہاں پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے ہاتھ دیاں کرناں لیندے چڑھدے گئیاں نے جڑے میرے نبی دے نیڑے آئے نے او سینے لا کے سوہنے کول بٹھائے نے ہم کھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا کئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے بے مثال ویکھ کے آمینہ پہلا سن لو روڑا نہ کہو پہلا سن جذبات نو کنٹرول چ رکھو آمینہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے او دائیاں سب حیران رہ گئیاں دائیاں سب حیران رہ گئیاں اونٹنی دی چال ویکھ کے
علیہ وسلم والی پھر نجات میرے جو میرے بعد پیغمبر دی شفاعت سے آپ نے فرمایا آ گیا تسی دے اینڈ پھوئی کر چھڑیے وہ اینڈ تے پیڑا نہ کرو سارے کہو اے ثابت تو اے سونے دی نا دے سونے پہ گئے تھے لوگ پڑھیے ثابت تو جی